مشکور آں کہ جیہڑے ہر کھیڈ وچ بڑھ چڑھ کے حصہ لیندے نیں۔ اور اپنا ایہہ ساری گھما کے میرے وی آئی وچ۔ یار، 2 منٹ یار۔ استاد، استاد، استاد۔ بہہ جا تھلے، بہہ جا تھلے۔ تسی لمے پڑے جے۔ ایتھے بہہ جاؤ۔ لمے پڑے جے تسی اے۔ تن بنانیاں نا۔ بہہ جا ایتھے، تن بنانیاں۔ تن بنا لا، بھاویں چھ بنا لا۔ بہہ جا، بہہ جا۔ بلول۔ استاد بمی، استاد بہہ جا یار ایتھے۔ شاباش، شاباش، جاندے آں۔ ادھر نہیں میں نہ جائی۔ ادھر ہی آں میں جی۔ نہیں، نہیں، شاباش۔ غلطی تھی نا بس۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، زبردست ہے یار۔ توں وی آٹا لا، مٹی نہ لا۔ مٹی او لا۔ نہیں، آٹا لا۔ حاجی دی من لا، حاجی دی۔ یار، پتہ نہیں آٹا۔ میں اینوں آکھیا سدھا زور مارنا، نہ پھڑ۔ آ لے، سنا۔ میں آکھیا سدھا ہوندا زور، نہ پھڑ، جانی نہ پھڑ۔ میرے حساب نال تاں ہن بہت تن ہتھ دا ہو گیا۔ نہیں، اک رہ گیا۔ اک رہ گیا۔ رج کے بشت ہو گئے۔ دو بج گئے۔ چلو جی۔ چلو، شاباش، شاباش، شاباش۔ کون آ گیا؟ کیہڑا ہے؟ ادھر 100 روپے دے۔ اچھا، کرنے بھکھ دا انتظام ذرا۔ جی ٹھیک ہے، ہاں۔ موبائل دی کیا بات ہے ساریاں دی۔ سیٹنگ دا کوئی مسئلہ نہ۔ اک منٹ، شروع نہ کرے، تھوڑا پچھے ہو جا۔ تھلے پاؤ نکے، تھلے پاؤ، تھلے پاؤ، تھلے پاؤ۔ ہاں جی، ٹھیک ہو۔ اے تھلے بہہ جاؤ، اے جیہڑے اگے اگے بیٹھے، تھلے بہہ جاؤ، کھلوتے نیں جیہڑے۔ چاچو، توں پچھے ہو جا۔ پچھے آ نا، بچنا تہاڈے نال۔ گل سنو، تاڑی نہ مارو۔ آہو یار، اوہ تاڑی کوئی نہ، ہتھ پراں کر لا۔ نہیں، تاڑی نہ مار۔ اصل ذرا پچھے ہوئی ہے۔ اصل دی بڑی لوڑ ہے یار۔ تھلے بہہ، تھلے بہہ۔ ہاں، بھٹی صاحب دے دی ہے۔ نہیں جھوٹا۔ نہیں۔ اسیں توں مینوں کوئی نہ ویکھیا کر آ۔ کوئی نہ۔ ہور نہ ویکھ۔ تھلے بہہ یار، تھلے بہہ۔ او توں تاں گھٹا ہی لائی جاندے، کی ہے بئی میں۔ ایہناں نا گھٹے دی گیم ہے۔ دسیں مینوں ماڑا کون ججا مینوں۔ ایہہ کی لاندے؟ گھٹا لاؤندے، بس لگدی نہیں۔ چلو جدے اٹھا لئی آپے۔ جھوٹے نہ باہر کڈھے۔ آہو۔ چوکا ہے۔ چل شاباش، شاباش، بس سانہہ اٹھ جا، سانہہ اٹھ جا۔ بس، بس، بس۔ کون جتیا؟ کون جتیا یار، کون جتیا؟ اک منٹ، اک منٹ، اک ایتھے بہہ، کچھ نہیں۔ اودھر نہ جا، تھلے ہتھ نال۔ چھٹ گیا ہتھ؟ ہور۔ تاڑیاں وی نکلیاں۔ کوئی تسی لازمی لاؤنا ہے۔ ایہہ لانا ضروری ہے کیا؟ نہیں، نہیں۔ ایہہ لانا ضروری ہے؟ ہر شے ضروری ہے، ویڈیو والیو۔ کدھر گیا جگیر بھائی، ایہہ کی کر رہیا جے؟ نہیں کیتا۔ گڑ توڑدا توں۔ اوئے، صحیح طرح اوئے۔ صحیح طرح توڑے۔ نہیں، نہیں۔ صحیح طرح توڑے۔ اک ویڈیو بنانی بس میں نا، بول کے تھوڑی جہی۔ چل۔ نہیں، انگلینڈ والے تاں بن جائے۔ ٹھیک ہے۔ اوہ بھٹی کتھے آ؟ بھٹی کتھے یار؟ اوہدے نال سائیڈ تے رہ، تہانوں انعام ملنا جی۔ چلو بھئی۔ مینوں خود نہیں پتا کتھوں دا بھائی ہے اوہ جیہڑا آیا سی۔ اوئے، اوہدے نال کسے نے وی نہیں یار مقابلہ کرنا۔ نہیں وی بھتیجی۔ منڈا اللہ نوں یاد کردا ہے، کھٹی شاید والا۔ چوڑیاں دا نام پا۔ تھلے ہتھ پا۔ باجو۔ اوہنوں نہیں پایا یار۔ باہر چک مار دے۔ کرو۔ اک منٹ، اک منٹ یار۔ ہاں جی۔ یار، اک منٹ۔ ویڈیو بنائی ہے۔ لائٹ پا، لائٹ پا۔ لائٹ پا لو۔ چاچو، لائٹ پا۔ نہ، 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 اصل سانوں پھڑ لیندا یار، منڈا قاسم بھٹی ایتھے آیا کہ نہیں آیا؟ نہیں یار، اصل نہیں، بندہ اچھا نہیں لگدا ہے بس۔ اوہ وی چلو۔ اس توں بعد میں اپنے پنڈ دے ایہناں نوجواناں دا بے حد مشکور ہاں کہ جیہڑے ہر کھیڈ وچ بڑھ چڑھ کے حصہ لیندے نیں۔ اور الحمد للہ رب العالمین، إياك نعبد وإياك نستعين۔ میں سب توں پہلوں اپنے پورے پنڈ دے چندی دے بزرگاں دا بے حد مشکور ہاں۔ اوہ ہر کھیڈ وچ، ہر ٹورنامنٹ چ حصہ لیندے نیں۔ اور میرا ہن دوبارہ آہ ٹورنامنٹ کروان دا، ہر گیم کروان دا، اپنے نوجواناں نوں پروموشن کرن دا مقصد ایہہ ہی ہے کہ میرا نوجوان، ہر اک میرے پنڈ دا بندہ، ہر اک پروموٹ ہووے اور اگے سرکار دیاں نوکریاں وچ جاوے۔ اور سرکار دیاں نوکریاں وچ خالی پڑھیا لکھیا نہیں بس جاندا، دوڑ والا بندہ وی جا سکدا ہے۔ ہر سلیکٹڈ نوں سلیکٹڈ کردے نیں۔ ٹھیک ہے؟ لہٰذا انشاءاللہ تعالیٰ میں ایہہ اعلیٰ اعلان کرنا کہ انشاءاللہ ٹورنامنٹ، کرکٹ ٹورنامنٹ، دوڑ کمپیٹیشن اور ایہہ ٹورنامنٹ ہوندے رہن دے اور سارے نوجوان میرے بھرا حصہ لین۔ اور اس توں بعد 21 اپریل نوں الیکشن ڈے آ، جیہدا سب نوں پتہ، ضمنی الیکشن۔ جی۔ اوہدے وچ میرا بھائی رانا راشد صاحب جو کہ ایم پی اے دے امیدوار ہے نامزد، 21 اپریل نوں اوہناں نوں تسی ووٹ کاسٹ کر کے اوہناں نوں ونر کرانا ہے۔ اوہناں نوں ونر کران دا مقصد ایہہ آ کہ انشاءاللہ میں رانا راشد صاحب اگے جدوں اس پولنگ توں ونر ہون دے اور میں اپنے پنڈ نال وعدہ وفا کرنا کہ اپنی اس قیادت نال لڑ کے انشاءاللہ اپنے پنڈ نوں گراؤنڈ وی لے کے دیواں گا۔ اور انشاءاللہ تعالیٰ جنے وی میرے پنڈ دے نوجوان جیہڑے بڑھ چڑھ کے ہر کم چ حصہ لیندے پئے نیں۔ انشاءاللہ ایہناں نوں میں پروموٹ کراں گا اور اپنی قیادت نال کہہ کے انشاءاللہ اگے توں اگے انٹرنیشنل تک ایہناں نوں سلیکٹڈ کراواں گا۔ لہٰذا 21 تریک نوں شیر تے پورا سارے مہر لا کے اور اپنا ایہناں نوں ونر کرانا اے اور انشاءاللہ تعالیٰ اوس توں بعد اسی ہر نوجوان نوں پروموٹ کرن دی اور اپنے پنڈ نوں، اپنے پنڈ دے مستقبل نوں روشن کرن دی انشاءاللہ پوری جدوجہد کراں گے۔ انشاءاللہ۔ لوری۔ میاں شان، میاں شان، میاں شان، میاں شان۔ اچھا، ایہہ کی کھیڈ دا کی نام کی اے؟ بازو پکڑ۔ ہیں؟ بانہہ پھڑی۔ بانہہ پھڑی۔ اچھا، کنے بندے جتے نیں؟ میں کلا ای جتیا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ چلو ٹھیک اے، ٹھیک اے۔ چلو مہربانی۔ Thank you یار۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.